السلام علیکم جی میں بسم اللہ کرا جناب کہ کیتے وعدے توڑ نبھاون دے نال حلق اٹھاونا یاد ہے میں لڑ پواں تاں رو رو کے مینوں ڈھول مناونا یاد ہے چلو آج تیرے دشمن سہی میری سنگت دساون یاد ہے منہ رکھ کے میرے ہونٹاں تے دمی نال جگاون یاد ہے پھر غور کرو ایک اور تہاڈی نظر کے دو لفظاں تے روک دنیا گئی ایک دکھ تے دوجا سکھ ہے بندے سکھ وچ سجن بنا ویندے مل ویندے نے ویکھ کے دکھ ہے تے اساں دوواں صورتاں وچ چن مائی تیتھوں نہیں پرتایا مکھ ہے تینوں دتی زبان وچ پھسے ودے ہیں نہیں تے رناں دی کیڑی بھوک ہے اچھا تے پھر غور کریا جے کہ حرام بھی پیتی جاندے ہو نمازاں بھی نیتی جاندے ہو حج بھی کیتی جاندے ہو لہو بھی پیتی جاندے ہو دسو بلے شاہ نو تسی سارے کی کیتی جاندے ہو شکریہ